پت، میری اک بات ہور بجھو۔ ہاں جی، دسو۔ دسو جی۔ آندا تینوں مل کڑے، بنایا تینوں دھی کڑے، کھاندی پیندی چنگا چوسا، ہویا تینوں کی کڑے؟ اچھا۔ ہاں۔ اتے اتے پھیردی اے واہ تقدیراں میریاں۔ ہاں۔ ہیٹھاں پھیر کے دیکھ تاں موجاں میریاں۔ واہ بھئی واہ۔ ایہہ گائز گانا آ تے ایہدا جواب کی ہو سکدا آ اس بات دا؟ نویں نونہہ ویاہ کے لیاندی۔ نہیں، نونہہ دی وی نہیں گل۔ ایہہ اتے پھیر کے دیکھ تے موجاں میری، کی ہو سکدی اے؟ کہ میں تینوں دھی کر کے لے کے آئی آں۔ بجھو، ہن میں بولنا نہیں، گانہہ نہیں بولنا۔ کوئی چیز لیاندی؟ ہاں، چیز لیاندی، مل لیاندی آ۔ چھلی؟ نہیں۔ چھلی؟ کنک؟ نہیں، کنک نہیں۔ چکی؟ ہاں۔ کی ہو سکدا وے؟ گلزار۔ پٹھے کترنے والی مشین؟ نہیں۔ چلو دوستو، تسیں دسو، جیہڑا کوئی بندہ پرانے سیانیاں دیاں باتاں سندا رہیا، تہانوں کسے نوں جواب آندا تے جیہڑا بھرا جواب دے گا، اوہدا نام وی اناؤنس کراں گے اور ماں جی توں کل نوں پچھدے وی۔